سن اللہ دے محبوب پیغمبر جی میرے مکان دے اندر میری کوٹھی دے اندر میرا باغ اللہ نے کس طرح دا لایا سی اللہ اکبر اللہ حضرت عمر فرماندے نے میرا دل چاہتا سی کہ میرا مکان میرے نبی ویکھ آوندے اللہ اکبر اللہ فرمان لگے ہاں عمر تیرا ہی مکان سی لیکن میرا دل بھی کیتا سی میں ویکھاں تیرا مکان ویکھاں تیرے مکان دا باغ بہاراں ویکھاں تیری کوٹھی ویکھاں تیرے کمرے ویکھاں دل میرے وچ بھی خیال آیا سی لیکن عمر میں جدوں پہلا قدم رکھیا ہے تیرے مکان دے اندر اے عمر میں اوتھے ویکھیا کیے میں علی مندر ویکھیا ہے اوتھے ایک حور وضو کر رہی سی اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے عمر اوتھے حور وضو کر رہی سی مینوں تیری غیرت یاد آ گئی عمر دے او عمر جدے کہن تے اللہ پاک نے قرآن دے وچ جناب پردے دیاں آیاتاں نازل کر دتیاں نے نا اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے عمر مینوں تیری غیرت یاد آ گئی اور میں انہاں قدماں دے اوتے واپس آ گیا اے سن کے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ انہاں دی اکھاں دے وچوں خوشی دے نال آنسو آ گئے حضرات اللہ پاک نے میرے آقا جناب محمد پاک ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم نو حضرت بلال رضی اللہ تعالی عنہ اور ویکھ لو رنگ دا کالا اے کہ جنت دے وچ جتیاں سمیت چلن والا اے اللہ دے محبوب فرماندے نے میں جتیاں دا کھڑاک سنیا قدماں دی آواز سنی میں رک کے جبریل نو پوچھیا منا اولا یا جبریل اے جتی دا کھڑکیدار اے جبریل کہندے اللہ دے محبوب پیغمبر جی اے تواڈے یار حضرت بلال دیاں جتیاں دا کھڑا کے نا او تردا آتا دی زمین دے اوتے وے انہاں دیاں جتیاں دا کھڑا کے جڑا جنت دے وچ سنائی دے رہیا ہے نا اللہ اکبر اللہ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میں ایک ہور مکان ویکھیا ہے بڑا عالیشان بڑا خوبصورت مکان ہے میں کہیا جبریل اے کیڑا مکان ہے جبریل کہندے نے اللہ دے محبوب پیغمبر جی اے او جناب عورت جڑی فرعون دی اللہ اکبر بی بی سی نا اللہ اکبر فرعون دیاں ماراں کھان والی اے فرعون دیاں چھڑکاں کھان والی او بی بی دا محل ویکھیا ہے اللہ دے نبی جی اے او بی بی ہے جنے اپنے چار بیٹے جڑے نے اپنی آنکھاں دے سامنے جناب جلدے ہوئے تیل دے کڑاہے دے وچ سٹوا دتے نے لیکن اللہ دی توحید والوں منہ نہیں موڑیا اللہ نے اودے تے راضی ہو کے اج جنت دے وچ اودا محل بنا دتا ہے اودی کوٹھی بنا دتی ہے اللہ اکبر اللہ اور دوستو گل عقیدے دی ہے اور سانو بھی اپنا عقیدہ توحید جڑا ہے پختہ کر لینا چاہیے اور توحید دے اوتے جان دے دینی ہے مسلمان دا کام ہے اللہ اکبر اللہ وہ دی ذات تو سوا اللہ دی ذات تو سوا کسے کو منگنا نہیں او دے نام دیاں نظراں دے دھیاناں دینیاں نے او دے نام دیاں نظراں دے دھیاناں کھانیاں نے نا اللہ اکبر اللہ او دوستو ہر حال دے اندر اس اللہ دا اس مالک دا شکریہ ادا کرنا چاہیے نا ایدیاں عظمتاں والا ایدیاں شاناں والا ساڈا رب ایدیاں مقاماں والا ساڈا نبی اللہ پاک نے عظمتاں والا نبی شاناں والا نبی مقاماں والا نبی سانو عطا کیتا ہے نا اللہ اکبر اللہ اور کسے پیار والی بولی بولن والے نے اس طرح کر کے گل دا ترجمہ کیتا ہے اے نبی دی عظمتاں بیان کرنے والا کہنے والا کی کہندا ہے نا اور صدقے والی جاواں اور صدقے میں والی جاواں او دے حسنوں جمال تو صدقے میں والی جاواں او دے حسنوں جمال تو اور دے دے آیا جگ تے ہو گیاں خوشحالیاں اور پیارا پیارا چہرہ زلفاں کاریاں اور پیارا پیارا چہرہ اور زلفاں کاریاں اساں تائیوں سونے نال محبتاں پا لیاں ہر پاسے پھیل گئے اور روشنی قرآن دی اللہ قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے اے ماہ رمضان آ رہا ہے انشاءاللہ قرآن دی شان بھی بیان ہوئے گی یہ وچ وعدہ کر لو دل دے نال جناب اپنے دل نو یہ پکا کر لو کہ رب دا قرآن پڑھنا ہے
بے نمازاں دے سر جڑے نے اے پتھراں دے نال کچلے جا رہے ہیں نا اللہ اکبر اللہ اور دوستو توجہ فرماؤ بڑے بڑے لوگ جڑے نے بڑے بڑے افسر بے نماز نے اور بڑے بڑے پٹواری بے نماز نے اور بڑے بڑے کدرے تحصیلدار بے نماز نے اور بڑے بڑے کدرے جناب عہدیدار اور تھانے دار اور بڑے بڑے افسر بے نماز نے نا اللہ اکبر اللہ اور بلکہ گل مکتی مقامہ اور دوستا پانچ امام دیاں لاشاں ایڈے ایڈے جوان بندے بے نماز نے اور توجہ فرمانا اے مولوی بھی معاف نہیں مولویاں نو بھی معافی نہیں اور مولوی بھی ایسے دیکھے لینا اور بڑے بڑے مولوی دیکھے نے گلاں بڑیاں مسئلے بڑے دعوے بڑے لیکن ہے بے نماز نے نا اور ایسے پیر دیکھے نے اور جڑے بے نماز بلکہ پیراں دے مریض بھی دیکھے نے وہ بھی بے نماز ہے اور دوستو نماز تو بغیر چارہ نہیں ہے اللہ اکبر اللہ اللہ اکبر اور کہنے والے نے بڑی پیاری گل کی دی نا اور صدقے واری جاواں میں او دے حسن و جمال تو اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ہے اگر نماز تسی کھڑے ہو کے نہیں پڑھ سکتے بیٹھ کے پڑھ لو اگر بیٹھ کے نہیں پڑھ سکتے اور لیٹ کے پڑھ لو اور لیٹ کے نہیں پڑھ سکتے اور تسی اشارے دے نال پڑھ لو ناس نبی تو صدقے